ਬੰਦਿਆਂ ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਬਣਾਇਆ ਮੌਲਾਈ, ਦਰ ਦਰ ਸਜਦੇ ਵਾਲਾ ਪਾਨਾ ਰੋਲਾਏ, ਦਰ ਦਰ ਸਜਦੇ ਵਾਲਾ ਪਾਨਾ ਰੋਲਾਏ, ਬੰਦਿਆਂ ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਬਣਾਇਆ ਮੌਲਾਈ, ਦਰ ਦਰ ਸਜਦਿਆਂ ਵਾਲਾ ਪਾਨਾ ਰੋਲਾਈ, ਮੁਸੀਬਤ ਸਰ ਤੇ ਆਵੇ ਕੌਣ ਟਾਲਦਾਈ, ਡਿੱਗਦਾ ਡਿੱਗਦਾ ਸੰਭਲੇ ਕੌਣ ਸੰਭਾਲਦਾਈ, ਮੁਸੀਬਤ ਸਰ ਤੇ ਆਵੇ ਕੌਣ ਟਾਲਦਾਈ, ਡਿੱਗਦਾ ਡਿੱਗਦਾ ਸੰਭਲੇ ਕੌਣ ਸੰਭਾਲਦਾਈ, ਉਸਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲੈ ਕਾਦਾ ਉਲਾਈ, ਉਸਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲੈ ਕਾਦਾ ਉਲਾਈ, ਬੰਦਿਆ ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਬਣਾਇਆ ਮੌਲਾਈ, ਫੁੱਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖੁਸ਼ਬੂ ਕਿਸਨੇ ਪਾਈ ਏ, ਚੰਨ ਤੇ ਸੂਰਜ ਨੇ ਕਿੱਥੋਂ ਲਈ ਰੁਸ਼ਨਾਈ, ਫੁੱਲਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖੁਸ਼ਬੂ ਕਿਸਨੇ ਪਾਈ ਏ, ਚੰਨ ਤੇ ਸੂਰਜ ਨੇ ਕਿੱਥੋਂ ਲਈ ਰੁਸ਼ਨਾਈ, ਤੇ ਪੱਥਰ ਦੇ ਥੱਲੇ ਕਿਸਨੇ ਰੱਖਿਆ ਕੋਲਾਈ, ਪੱਥਰ ਦੇ ਥੱਲੇ ਕਿਸਨੇ ਰੱਖਿਆ ਕੋਲਾਈ, ਬੰਦਿਆ ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਬਣਾਇਆ ਮੌਲਾਈ, ਕੋਈ ਮੱਝਾਂ ਗਾਵਾਂ ਤੇ ਕਈ ਮਖਲੂਕਾਂ ਤੇਰੇ ਲਈ, ਤੇਰਾ ਝੁਕਣਾ ਰੋਣਾ ਡਰਨਾ ਮੇਰੇ ਲਈ, ਮੱਝਾਂ ਗਾਵਾਂ ਤੇ ਕਈ ਮਖਲੂਕਾਂ ਤੇਰੇ ਲਈ, ਤੇਰਾ ਝੁਕਣਾ ਰੋਣਾ ਡਰਨਾ ਮੇਰੇ ਲਈ, ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਪਹਿਚਾਣ ਕੇ ਬਣਨਾ ਭੋਲਾਈ, ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਪਹਿਚਾਣ ਕੇ ਬਣਨਾ ਭੋਲਾਈ, ਬੰਦਿਆ ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਬਣਾਇਆ ਮੌਲਾਈ ਜੀ, ਦਰ ਦਰ ਸਜਦਿਆਂ ਵਾਲਾ ਪਾਨਾ ਰੋਲਾਈ, ਬੰਦਿਆ ਤੈਨੂੰ ਬੰਦਾ ਬਣਾਇਆ ਮੌਲਾਈ, ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਹਮਦੋ ਸਨਾ ਕਿਬਰਿਆਈ ਬੜਾਈ ਵਹਦਾਈ ਯਕਤਾਈ ਅੱਲਾ ਸੁਬਹਾਨਹੁ ਵਤਾਲਾ ਦੀ ਬਾਬਰਕਤ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਖਾਸ, ਤੇ ਜਿਹੜੇ ਸਟੇਜ ਤੇ ਬੈਠੇ ਨੇ ਇਹ ਗੱਲਾਂ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਪਰ ਉਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜੋ ਬੰਦਾ ਚਾਹੇ। ਹੁਣ ਮੈਂ ਚਾਹਵਾਂ ਵੀ ਇਹ ਚੁੱਪ ਕਰਕੇ ਇੱਥੇ ਬੈਠਣ ਤੇ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਸੁਣੇ, ਇਹ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਉਸ, ਉਹ ਹੀ ਹੋਣਾ ਜੋ, ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਦੇ ਕੰਮ ਹੀ ਨਹੀਂ ਮੁੱਕਦੇ। ਜਦੋਂ ਅਸੀਂ ਤਕਰੀਰ ਸ਼ੁਰੂ ਕਰੀ ਉਦੋਂ ਵੀ ਉੱਠਣ ਬੈਠਣ ਲੱਗ, ਇਸ਼ਾਰੇ ਮਿਸ਼ਾਰੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ। ਖੈਰ, ਤੁਹਾਡਾ ਵੀ ਹੱਕ ਬਣਦਾ ਵੀ ਤੁਹਾਡਾ ਪਿੰਡ ਜੂ ਹੈ, ਇਸ਼ਾਰੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਹਨ। ਖੈਰ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੱਕੇ ਲੈ ਜਾ, ਉੱਥੇ ਲਿਜਾ ਕੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝਾਇਆ ਵੀ ਮਸੀਤੇ ਬਹਿ ਕੇ ਇਸ਼ਾਰੇ ਨਹੀਂ ਕਰੀਦੇ। ਇਸ ਆਇਤ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਮੈਂ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਇੱਕ ਬਹੁਤ ਬੜਾ ਸਬਕ ਹੈ। ਮੈਂ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹ ਅਕੀਦੇ ਦਾ ਮਸਲਾ ਹੈ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਬੁਨਿਆਦੀ ਬਾਤ ਇਹ ਵੀ ਜੋ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਹੈ ਅਹਿਲੇ ਹਦੀਸ ਰਹੇ ਪਰ ਅਕੀਦਾ ਦਰੁਸਤ ਰੱਖੇ।
جو اہل سنت تے اہل سنت رہے پر عقیدہ درست رکھے، جو دیوبند بھائی ہے دیوبندی رہے پر عقیدہ درست رکھے۔ عقیدہ درست ہویا کوئی سنی ہے وابی ہے دیوبندی ہے، عقیدہ ٹھیک ہے تو کامیابی ہے۔ اگر عقیدہ ٹھیک نہیں، زانی ہے شرابی ہے جوے باز ہے دھوکھے باز ہے ماں باپ دا گستاخ ہے یتیماں نوں تنگ کرن والا ہے اور در در تے سجدے کرن والا ہے، پر کہلواندا اہل حدیث ہے او دے اس عقیدے دا کوئی فائدہ۔ عقیدہ درست کر لو، انسان دی زندگی دی بنیاد ہی عقیدے تے۔ ہن اس بات نوں اسی سمجھنا ہے بھئی او نہیں ہوندا جو بندہ چاہے، او ہوندا جو اللہ چاہے۔ اللہ اس گل تے عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ میرے ماں بو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ، امینہ دلال نال محبت کرنے والے آ، دیوانے آ پروانے آ، توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید نو نازل فرمایا۔ اللہ فرماندے نے وما تشاؤون الا ان یشاء اللہ، اے میرے ماں باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دنیا دے اندر بسنے والے لوکاں نو اعلان فرما دے وہ او نہیں ہوندا جو بندہ چاہے، بندے دی مرضیاں دنیا تے نہیں چلدیاں۔ اکی پگلے آکھدے نے جا میں فلاں جگہ تے نہیں جانا، کیوں؟ اس وجہ تو میری مرضی، میں فلاں کام نہیں کرنا، کیوں؟ اس وجہ تو میری مرضی، میں فلاں جگہ تے فلاں بندے نال لڑنا ہے، یار نہ لڑ کے میں لڑنا ہی لڑنا ہے، کیوں لڑنا ہے؟ اخے میری مرضی، میرے بازار وچوں کوئی نہ لنگے، یار کیوں نہ لنگے؟ اخے میری مرضی۔ مولا کائنات فرماتے ہیں تیریاں مرضیاں نہیں نے، اگر تیری مرضی چلدی ہوئے پھر کسے بندے تے موت نہ آئے۔ کوئی بندہ نہیں چاہتا میں مر جاواں، کوئی بندہ نہیں چاہتا میرے کفن پہنایا جائے، کوئی بندہ نہیں چاہتا میری قبر تیار کیتی جائے، کوئی بندہ نہیں چاہتا میرا جنازہ پڑھایا جائے، کوئی بندہ نہیں چاہتا میرے لحد اندر اتاریا جائے، کوئی بندہ نہیں چاہتا میں اپنی تیاں تو دور رہاں، کوئی بندہ نہیں چاہتا میں اپنے پتراں تو دور رہاں، کوئی بندہ نہیں چاہتا میں اپنی بستی تو دور رہا، کوئی بندہ نہیں چاہتا میں اپنے یاراں بیلیاں سجنا تو دور رہا۔ بندے دیاں مرضیاں نہیں چلدیاں۔ مولا کہنا فرماتے نے وما تشاؤون، او نہیں ہوندا جو بندہ چاہندا ہے الا ان یشاء اللہ، او ہوندا جو اللہ چاہے، بندہ اپنی مرضی نہیں۔ توجہ کرنا، میرے ماں باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ، امینہ دے نال محبت کرنے والے آ۔ اگر کوئی حافظ ہے، حافظ بھی اپنی مرضی نہیں چلا سکتا۔ اگر کوئی قاری قرآن ہے، وہ بھی اپنی مرضی نہیں چلا سکتا۔ اگر کوئی عالم دین ہے، وہ بھی اپنی مرضی نہیں چلا سکتا۔ اگر کوئی تبا تابعین ہے، وہ بھی اپنی مرضی نہیں چلا سکتا۔ اگر کوئی تابعی ہے، وہ بھی اپنی مرضی نہیں چلا سکتا۔ اگر کوئی صحابی ہے، وہ بھی اپنی مرضی نہیں چلا سکتا۔ اگر کوئی پیغمبر ہے، وہ بھی اپنی مرضی نہیں چلا سکتا۔ اور تسی کہو گے 531 دیو نوجوانو، بھلا نبی بھی اپنی مرضی نہیں کر سکتا؟ توجہ کرنا، غور کرنا، حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے اپنے مولا دے سامنے دعاواں کر رہے نے کہ نہ تے ربا، میں اپنی قوم تو بڑا سمجھایا، میں اپنی قوم تو بڑا سمجھایا، یا اللہ علیحدہ علیحدہ بھی سمجھایا، یا اللہ کٹھیا کر کے بھی سمجھایا، یا اللہ دکانوں تے جا کے بھی سمجھایا، یا اللہ مکانوں اندر جا کے بھی سمجھایا، یا اللہ پہاڑاں دیاں چوٹیاں تے بھی سمجھایا، یا اللہ بکریاں دے پیچھے بکریاں دے چرواہے نو جا کے سمجھایا، یا اللہ چلیاں تے بیٹھ کے بھی سمجھایا، یا اللہ ڈیریاں تے بیٹھ کے بھی سمجھایا، پر میری قوم نے جواب دے چھوڑے ہے۔ انہاں نے آکھیا اے نبی نو، اپنے اللہ نو کے عذاب لے آوے، اسی تیرے رب دے عذاب تو نہیں ڈر دے، اسی تیرے رب دیاں سختیاں تو نہیں ڈر دے، اتنی بڑی قوم آ، اسی اللہ دے عذاب دا مقابلہ کر لاں گے، اسی رب دا عذاب اپنے زور نال روک لاں گے۔ ایسی بدبخت قوم سی، انہوں نے آکھیا اسی رب دے عذاب تو ڈر دے۔ تھوڑا جنو سیٹ رکھو، باقی آواز ٹھیک ہے، بس گلے چ خارش نہ کرے، کیونکہ ہن بڑا سفر کر کے دوڑ کے پہنچ، تھکے تے نہیں؟ ہاں تھکنا نہیں، میں جمعہ پڑھایا، جمعہ پڑھا کے اثر تو بعد تاندلے چ افطار پروگرام تے درس قرآن، پھر ہن عشاء تو بعد 479 دے اندر درس قرآن، ہن تواڈے کول پہنچ گیا۔ یہ اللہ دی توفیق ہے، تے تسی بھی تھکنا نہیں۔ اللہ تکبیر، اللہ
अल्लाह ताला सानू अमल दी तौफीक नसीब फरमा। मेरे महबूब पैगंबर अलैहि सलातो सलाम नाल प्यार करने वाले आओ, आमीना बिलाल नाल मुहब्बत करने वाले आओ। हजरत नूह अलैहि सलातो सलाम ने दुआवां कीतियां, आसमान तो आवाज़ दी है मेरे प्यारे पैगंबर जी अल्लाह किया डरे, फरमाया अपनी कौम नू लै लाओ, इस कश्ती अंदर सवार हो जाओ। हजरत नूह अलैहि सलातो सलाम ने इवें कीता, जिन्हां ने हजरत नूह दा कलमा पढ़िया वे वो कश्ती अंदर सवार हो गए ने। हजरत नूह अलैहि सलातो सलाम ने हाथ नाल अपना मखलूक दा जोड़ा जोड़ा कश्ती अंदर सवार कर लिया। हजरत नूह अलैहि सलातो सलाम ही सवार हो गए ने। हजरत नूह दा बेटा जा रहे है, सैयद नूह अलैहि सलातो सलाम ने नजर मारियां ने। हजरत नूह फरमांदे ने बेटा आ मेरी कश्ती अंदर सवार हो जा, बेटा मेरी कश्ती अंदर सवार हो जा, बाबा मैं तेरी कश्ती अंदर सवार नहीं होना। ऐ बेटा क्यों नहीं होना, ऐ अब्बा जान तेरा मेरा दीन नहीं रलदा, तू एक वल बुलाण वाला मैं दर दर ते सजदे करन वाला, तू एक ते ईमान ले आण वाला मैं दर दर ते मान ले आण वाला, बेटा अल्लाह दा अज़ाब आ गया हलाक हो जाएगा। आखिया बाबा मैं रब दे अज़ाब तो नहीं डरदा, बेटा क्यों नहीं डरदा, आखे ऐ जड़ा पहाड़े मैं दी चोटी ते चढ़ जाऊंगा। तवज्जो करना गौर करना, फिर अल्लाह ताला दा अज़ाब आ गया, जमीन दे अंदर भी पानी निकलना शुरू हो गया, आसमान तो भी बारिशां बारिशां बरसनियां शुरू हो गई। 531 दी नौजवानों अल्लाह दे अज़ाब दे रंग मुख्तलिफ ने, बाज कौमां ते अज़ाब इंदा आया, अल्लाह ताला ने जमीन तो उठाया आसमान के करीब ले जाके जमीन से सुट दिता, बाद कौम से अजाब बिन जाया, अल्लाह ताला ने आसमान तो पत्थरों की बारिश फरमा दी, बाद कौम से अजाब बिन जाया, अल्लाह ताला ने आंधी चला के तबाह कर दिता, बाद कौम से अजाब बिन जाया, अल्लाह ताला ने जमीन अंदर धंसा दिता, बाद कौम से अजाब बिन जाया, अल्लाह ताला ने शकरा बंदरा दियाँ बढ़ा दतियाँ, बाद कौम से अजाब बिन जाया, अल्लाह ताला ने शकरा इन्हों दियाँ खिंजीर दियाँ बढ़ा दतियाँ। रब दे अज़ाब दे रंग मुख्तलिफ रहे, हजरत नूह दी कौम ते अज़ाब आया, जमीन दे अंदरों भी पानी निकलना शुरू हो गया, आसमान तो भी पानी बरसना शुरू हो गया। हजरत नूह अलैहि सलातो सलाम दा बेटा जिवें जिवें पहाड़ दी बुलंदी ते चढ़ता जा रहा है, एवें एवें पानी बुलंद होंदा जा रहा है, पहाड़ मुक गया पर रब दा अज़ाब ना मुकया, पहाड़ मुक गया। हजरत नूह अलैहि सलातो सलाम दा बेटा खोते खान लग गया, अल्लाह दे पैगंबर नूं बुला के आखिया बाबा मैनू बचा ला, हे अब्बा जान मैनू बचा ला। हजरत नूह अलैहि सलातो सलाम ने वेखिया औलादां वाले ओ पता ना, औलाद भावे मापिया नूं सताण वाली होवे, औलाद भावे मापिया नूं रुलाण वाली होवे, औलाद भावे मापिया नूं धक्के देण वाली होवे, औलाद भावे मापिया नूं परेशान करन वाली होवे, औलाद भावे मापिया दी ना फरमान होवे, मापे औलाद नूं नहीं छड़ सकदे, औलाद छड़ दिंदी ए पर मापे ते नहीं छड़दे। भला मां अपने पुत्तर किवें छड़ सकदी है, जिन्हें नौमा अपने पेट अंदर रखे आ, फिर जिन्हें बड़िया तकलीफों के बाद जने आ, फिर जिन्हें नवाले अपने पुत्र के मुंह अंदर पाए, फिर जिन्हें उंगली के नाल पकड़ के चलना सिखाया, वह माँ अपने पुत्र नूं किवें भुल सकदी है। वह बाप जिहड़ा सत्त तगारी उठा के सारा दिन मजदूरी करता रहा, सारा दिन मेहनत करता रहा, शाम को मजदूरी लिया के अपने बेटे की जेब अंदर पा दी, वह बाप अपनी औलाद नूं किवें भुल सकदा है। हजरत नूह अलैहि सलातो सलाम दी अखां बरस गई, आसमान मलिकावा उठाइया ने, रो के फरमा दे कहना ते रब्बा ऐ मेरे बेटे नो बचा ला, या अल्लाह मेरे बेटे नो बचा ला। 531 दी नौजवानों हजरत नूह ने 950 साल अपनी मर्जी नहीं की, 950 साल रब की मर्जी से गुजारे, 950 साल अल्लाह के हुक्म से गुजारे। अज अल्लाह का पैगंबर अपनी मर्जी कर लग गए, अज अल्लाह का पैगंबर अपनी मर्जी का सवाल रख लग गए। हजरत नूह फरमा मेरा बेटा, अल्लाह फरमा तेरे काला या नूह इन्नहु लैसा मिन अहलिका, ऐ मेरे प्यारे नूह ये तेरा बेटा नहीं है, तेरा अहल नहीं है, या अल्लाह मेरा ही बेटा। अल्लाह फरमा तेरे इन्नहु अमलुन गैरु सालेह, ऐ मेरे प्यारे नूह जब इन्हें अमल चंगे नहीं किए तेरा किवें हो गया, या अल्लाह भावे मेरा नहीं है, अल्लाह मेरे पुत्र नूं बचा ला, अल्लाह मेरे पुत्र नूं बचा ला। आसमान तो वादिया नूह
خبردار خبردار اگر دوبارہ سوال کرے گا میں تیرے کو نبوت دا تاج چھیننا گا میں تیرے کو رسالت دا تاج چھیننا گا اللہ دے نبی نے 950 سال دے بعد اج اپنی مرضی دی فرمائش کیتی ہے نبی چاہندا ہے میرا پتر بچ جائے اللہ چاہندا ہے نوح دا پتر ہلاک ہو جائے حضرت نوح نہ بچا سکے مولا کہنا آپ نے فرمایا میرے نو وما تشاؤن ہے وہ نہیں ہونا جو نبی نو چاہ رہے ہے الا ایشا اللہ وہ ہونے جو بولو پتر بچ جائے اللہ دے نبی نے 950 سال رب دی مرضی کیتی ہے ایک بار اپنی مرضی دا سوال رب دے سامنے رکھ دیتا ہے جدو رب نے منظور نہیں کیتا فرمایا وما تشاؤن اے نو وہ نہیں ہونا جو تو چاہنا ہے وہ ہونا جو اللہ چاہتا ہے میرے مابو پیغمبر علیہ السلام تو سلام نال پیار کرنے والے آؤ امام کائنات میں محبت کرنے والے آؤ دیوانے آؤ پروانے آؤ میں جڑی بات بیان کرنا چاہنا وا حضرت نوح علیہ السلام تو سلام نے حضرت نوح اپنی مرضی نہیں کر سکے ہوئے دنیا دے اندر کوئی اولیاء اللہ ہوئے اللہ دا ولی پامے ہوئے وہ بھی اپنی مرضی نہیں کر سکتا توجہ کرنا اے تیاں کون دن دے پتر کون دن دے قرآن نے آکھیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء کائنات دا مولا زمین و آسمان دا بادشاہ بے جنوں اللہ چاہے پتر دے دے وے جنوں اللہ چاہے تیاں دے دے وے جنوں اللہ چاہے پتر بھی دے وے تے تیاں بھی دے وے جنوں کہنا دا رب چاہے خامد بھی صحت مند ہوے بیوی بھی صحت مند ہوے اللہ پتر بھی نہ دے وے اللہ تھی بھی نہ دے وے آؤ ایک اللہ دے ولی نال ملاقات کرنے آ حضرت دے نال توجہ کرنا لاہور دی ایک عظیم ہستی ہے ایدا نام ہے علی خجبیری رحمہ اللہ علی خجبیری اللہ دے ولی نے بابا علی حجبیری جنہوں داتا دے دربار نال پکاریا جاندا ہے علی حجبیری نے مغلا اللہ دے ولی نے انہاں دے قدماں دی خاک میریاں اکھاں دا سرما انہاں دے قدماں دی جتی میرے سر دا تاج ہے جڑا اللہ دے ولی دی قدر نہیں کردا اللہ او دی قدر نہیں کردا جڑا اللہ دے ولی دا گستاخ ہے او دی دنیا بھی تباہ او دی آخرت بھی تباہ جڑا اولیاء اللہ دی قدر کردا ہے وہ حبیب کبریا دی تبلیغ دی قدر کردا ہے کیونکہ اللہ اپنے ولیاں نال بڑا پیار کردا ہے اللہ اپنے ولیاں دے بڑی محبت کردا ہے پر جتھے اللہ دا ولی دعا کرنا چاہے علی خجبری رحمہ اللہ نے پہلی شادی کیتی ہے شادی کرن دے بعد دعاواں کر رہے نے کہنا تے ربا میں تیرا ولی بندہ اللہ مینوں پتر دے دے اللہ مینوں بیٹا دے دے اللہ نے بیٹا نہ دتا علی خجبری کہہ رہے نے کہنا تے ربا چل بیٹا نہیں دیندا تے تھی دے دے چل پتر نہیں دیندا تے بیٹی دے دے اللہ نے بیٹی بھی نہ دتی علی خجبری رحمہ اللہ نے دوسری شادی کی تھی وہ 531 دیو جوان ہو اللہ دے ولی نو اگر مسئلہ کھانے دے کھانا تے پہلی بیوی بھی پکا رہی ہے اگر مسئلہ لباس دے لباس تے پہلی بیوی بھی تو رہی ہے اگر مسئلہ بستر دے بستر تے پہلی بیوی بھی بچھا رہی ہے اگر مسئلہ کر دے کر تے پہلی بیوی بھی صاف کر رہی ہے دوسری شادی بھی چاپ کیوں ہوئی ہے دوسری شادی بھی طلب کیوں ہوئی ہے ایسے وجہ تو اس بیوی دے بھی اولاد نہیں ہوئی ہے ہو سکتا ہے میں دوسری شادی کرا وہ دے وچوں اللہ مینوں کوئی نشانی دے دے وے پتہ نہ جنہ دے پتر ہوندے نے انہاں دے نام چلدے نے جنہ دا بیٹا نہ ہووے تیاں پاویں 10 ہوے تیاں دے نال ماپیاں دے نام نہیں چلیا کردے مین موت دی آن کے ہوا بجی لوکو وسدے شہر ویران ہو گئے الو بول دشمیاں بیٹھکاں تے خالی بندیاں باج مکان ہو گئے جنا باغاں دے تر گئے مالی او سکھ کے ڈھینگرا واگ ہو گئے پت جس دا نہیں اوئے پت جس دا نہیں اس جہانی اتے گم اس دے نام نشان ہو گئے علی خجبری نہیں مغلہ چاہتے نے اللہ میرے بیٹا دے دے وے دعا ماں کر دیا اللہ دے ولی دنیا تو رخصت ہو گئے اللہ نے پتر بھی نہ دتا اللہ نے تھی بھی نہ دتی کہ نہ دا مولا دسنا چاہتا ہے اے علی کجبری رحمہ اللہ تو میرا ولی اے گل ٹھیک ہے مگر اے نہیں میری بات ٹھیک ہے وما تشاؤن ہے او نہیں ہونا جو علی کجبری چاہ رہے نے الا ایشا اللہ او ہونے جو اللہ
چارے آوے توجہ کرنا غور کرنا علی خجبری رحمہ اللہ تے اللہ دے ولی نے اے اللہ دا نبی اے اے دا نام حضرت شعیب علیہ الصلوۃ والسلام ہے حضرت شعیب تو اللہ نے بیٹیاں کی بیٹیاں دتیاں پتر کوئی نہ دتا 531 دیو نہ جوانوں پتہ نہ چار بہنا ہوون پنج بہنا ہوون بھائی پاویں چھوٹا ہووے او بہنا واسطے سردار ہویا کردا ہے او بہنا واسطے نمبردار ہویا کردا ہے بہنا تے بھائیاں نال کجیاں جائندیاں نے حضرت شعیب علیہ الصلوۃ والسلام نے اپنے اللہ دے سامنے دعاواں کر رہے نے اے نا تے رب مینوں بیٹا دے دے یا اللہ مینوں بیٹا دے دے حضرت شعیب دعاواں کردے ہاں اللہ دے نبی دنیا تو رخصت ہو گئے اے نا تے رب نے تیاں دتیاں نے اللہ نے پتر نہ دتا اللہ دنیا والیاں نوں دسنا چاہندا ہے وما تشاؤون ہے اے دنیا والیو او نہیں ہونا جو میرا نبی شعیب چاہ رہے ہے شعیب چاہندا ہے اللہ پتر دے دے وے اللہ چاہندا ہے تیاں تیاں دینیاں نے پتر نہیں دینا پھر رب نے بیٹا نہ دتا الا ایشا اللہ او نہیں ہونا جو شعیب چاہندا ہے او ہونا جو اللہ چاہندا ہے اللہ دی اجازت دے بغیر حضرت زکریا پتر نہیں لے سکے اللہ دی اجازت دے بغیر حضرت ابراہیم ہی بیٹا ادو ہویا ادو بیٹا پیدا ہویا جدو اللہ نے ربی حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم اے پیغام کن نے دیتا اللہ نے دعا کرو جنہ کل اولاد نہیں اللہ نیک نرینہ اولاد نصیب جنہ کل بیٹے نہیں اللہ نیک تے صالح بیٹے نصیب فرمائے ربا بے اولادانو نیک اولاد تا دے تو نیک اولاد تا دے تو کر کے اپنی رحمتا بوٹا کرم دا لا دے تو نیک اولاد تا دے تو ربا بے اولادانو نیک اولاد تا دے تو نیک اولاد تا دے تو کر کے اپنی رحمتا بوٹا کرم دا لا دے تو نیک اولاد تا دے تو جنہ تے نبال نے پامے مالو مال نے جنہ تے نبال نے پامے مالو مال نے اولاد بنا برباد نے خیر جھولی وچ پا دے تو ربا بے اولادانو نیک اولاد تا دے تو نیک اولاد تا دے تو کر کے اپنی رحمتا بوٹا کرم دا لا دے تو نیک اولاد تا دے تو گھر تیرے وچ توڑنا خالی در تو موڑنا گھر تیرے وچ توڑنا خالی در تو موڑنا در تے آئے سوالیاں نو خالی نہ پرتا دے تو ربا بے اولادانو نیک اولاد تا دے تو نیک اولاد تا دے تو حضرت شعیب منگدیاں پتر دنیا تو ٹر گئے اللہ فرماندے نے وما تشاؤون او نہیں ہونا جو میرا نبی شعیب چاہ رہے ہیں میرے ماں باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ ہن میں جڑی بات بیان کرنا چاہنا علی خجبری رحمۃ اللہ منگدیا دنیا تو رخصت ہو گئے حضرت شعیب علیہ السلام منگدیا دنیا تو رخصت ہو گئے حضرت ابراہیم نے اپنے رب کو منگیا حضرت زکریا نے اپنے مولا دے کو منگیا تے اللہ نے عنایت فرمایا ادھر حضرت شعیب منگ رہے نے اللہ پتر نہیں دے رہا ادھر ایک بیبی ہے اللہ فرماندے نہیں بیبی میں تیرا پتر دینا چاہنا اے بیبی آخری ہے مینوں
बेटा नहीं चाहिए। वो दुनिया वाले कड़ी औरत है जिन्हों रब बेटे की खुशखबरी देवे, वो औरत आखे मेनू पुत्र नहीं चाहिए, मेनू पुत्र नहीं चाहिए। आओ कुरान सुनो ना, अल्लाह फरमाते ने वाद कुर फिल किताबी मरियम, वाद कुर फिल किताबी मरियम ए दिल तबाजत मिन अहलिहा मकान शरतिया। सैयदा मरियम अलैहिस्सलाम ने सैयदा मरियम नगा रही ने, तवज्जो करना गौर करना, हसना वसना बंद कर दियो जवानों, अल्लाह तुहाड़ी उम्र च बरकत फरमाए। अगर हसना सी ते मैनू क्यों बुलाया, मैं घर बैठा रहिंदा तुसीं हसदे रहिंदे। अल्लाह तुहानूं समझ नसीब फरमाए। जवानी की इबादत अल्लाह नूं बड़ी पसंद है, पर जिहड़ा मस्जिद विच बैठ के कुरान सुनदे आ शैतानी करे, उहनूं शैतान जांदियां जांदियां छुट्टियां दा काम दे गया। समझ आई? अजकल बदा होया वो जे खास चेले सन उन्होंने छुट्टियां का काम दे गया, भाई महीने बाद मैं आवा तो ए काम तुम करने। उन्हें एक दो बेली इत बैठे, अल्लाह उन्होंने समझ नसीब फरमाए। मेरे महबूब पैगंबर अलैहि सलातो सलाम नाल प्यार करने वाले आ सैयदा मरियम ने, सैयदा मरियम ने हजरत जिब्राईल अलैहि सलातो सलाम आए ने, आके आखे नहीं मरियम तेनों मुबारक होवे, आखे जिब्राईल का दी मुबारक, आखे तेनों बेटे दी मुबारक देना आया। सैयदा मरियम फरमाती ने जिब्राईल मैनू बेटे दी मुबारक देना आया, भुलते नहीं गया। आखे नहीं नहीं मैं नहीं भुलिया, अल्लाह ने तेरा नाम लैके आखिया जिब्राईल जल्दी जा ते मरियम नूं मेरा पैगाम दे दे, अल्लाह ताला बेटा नसीब करना चाहता है। सैयदा मरियम फरमाते ने जिब्राईल मेरे का बेटा किवें होएगा, मैं बदकार औरत ते नहीं हाँ, मैं गुनेगार औरत ते नहीं हाँ, मैं सियाकार औरत ते नहीं हाँ, मैं खताकार औरत ते नहीं हाँ, मेरी शादी ते नहीं हुई है, मैनू किसी मर्द ने हाथ नहीं लगाया, फिर मेरे बतन विचों बेटा किवें पैदा होएगा। हजरत जिब्राईल फरमाते ने मरियम काला कज़ालिक, तू सच आख नहीं है, तू गुनेगार भी नहीं है, तू सियाकार भी नहीं है, तू खताकार भी नहीं है, तेनू किसी मर्द ने हाथ भी नहीं लगाया, तेरी शादी भी नहीं हुई है मरियम है। पर जेड़ी गल मैं दसना चाहना, मैं पैगाम दे छोड़े है, मैनू नहीं पता रब ने पुत्र किवें देना है, मैं ते रब दा कासद हाँ, मैं ते रब दा सुनेहा देने वाला वा, मैनू की पता अल्लाह ने तेनों पुत्र नाल किवें नवाजना है। सैयदा मरियम नूं जिब्राईल आखदे ने मरियम है, मैं पैगाम दे चुकिया वा, बस तू जान ते तेरा रब जाने। सैयदा मरियम सजदे अंदर गिर गई, रो के रज गद्दी ने कहना रब्बा मेरे काम बेटा ना होवे, अल्लाह मेनू पुत्र ना देवी, अल्लाह मेनू पुत्र ना देवी। या अल्लाह मेरी कौम वाले की आखणगे, मेरे कबीले वाले की आखणगे, मेरे खानदान वाले की आखणगे। या अल्लाह तू जानना है मैं बदकार औरत नहीं हाँ, तू जानना है मैं सियाकार औरत नहीं हाँ, तू जानना है मैं खताकार औरत नहीं हाँ, अल्लाह मैं तेरे सामने हाथ बननी हाँ, मेनू पुत्र ना देवी, मेनू पुत्र ना देवी। फिर रो के आखते ने या अल्लाह इस तो पहला मैं मर चुकी होंगी, इस तो पहला मैं भुली कहानी बन जाती, इस तो पहला मेरा नाम मिट जाता, मेरा जिक्र तक लोगों की जुबान से ना होंदा कि मेरे खां बेटा पैदा होवे। या अल्लाह पुत्र ना दे भावे मेरी जान ही लै ला, ये बदले अंदर भावे मेरी जान ही लै ला। हुण औरत चाहती है पुत्र ना होवे, आसमान तो वादे नी मरियम है, जी या अल्लाह किया डरे। फरमाया इस दरख्त के सहतले बैठ जा, ये अगर भुख लगे तेन खिला देना, ये तुत्तां दा खजूरां गिरण गईआं वो खजूरां खांदिया रहना, अगर प्यास लगे तो पानी पी लेना। सैयदा मरियम अर्ज करदी ने या अल्लाह मैनू खजूरां भी नहीं चाहीदियां, मैनू पानी भी नहीं चाहीदा, अल्लाह मैं जिहड़ी अर्ज कीती है या अल्लाह कबूल कर ला, अल्लाह मेरी गोद विच बेटा ना आवे, अल्लाह मेरे घर विच बेटा ना आवे। या अल्लाह मैं तेरी बंदी तेरे सामने हाथ बन के अर्ज करनी आ। आसमान तो वाद ही नहीं, मरियम खामोश हो जा, मरियम खामोश हो जा, क्यों खामोश हो जावा? अल्लाह फरमाते ने मरियम याद रख ला, वमा तशा होना वो नहीं होना जो तू चाह रही है, इल्ला अय्यशा अल्लाह ओ होने जो। उधर अल्लाह दे वली अली हजबेरी ने मौला मंगदे मंगदे टुर गए रब ने पुत्र, हजरत शुएब मंगदे मंगदे टुर गए अल्लाह ने पुत्र, इधर बीबी मंग नहीं रही अल्लाह दे रहा। अगर कोई खानदान और हसब नसब वाली औरत होए आज दे इस ब्याम दे बाद किसी दर ते सजदा नहीं करेगी पुत्र।
اگر کوئی غیرت مند اور ایمان والی میری ماں بہن بیٹی ہوئے آج دے بعد دا عقیدہ درست ہو جائے گا تیاں پتر کدے اختیار اندر نے نبی مانگ رہے نے رب نے نہیں دیتی اتھے بی بی کہی دی مینوں چاہی دا اللہ نے پتر دیتا او دو بولے آج دو بچے بول دے اور فرمایا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا بندیاں دی مرضی چل دی ہوں دی حضرت موسیٰ پیدا فرعون نے کتنی پابندیاں لائیاں اللہ نے چوک کے موسیٰ دے کروے اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نے پیدا فرما کے فرعون دے محلے چ پہنچا دیتا اوے تو مارنا چاہندا سا میں تیرے ہتھیں نوں جوان کرنا بچان والا کون ہے حضرت ابراہیم علیہ السلام نمرود نوں خواب آئی میرے محل تے قبضہ ہو گیا انہیں لوکاں نوں پوچھیا انہاں آکھیا بھی ایک نبی پیدا ہون والا ہے تے نمرود نے کی آکھیا انہیں آکھیا بیویاں تو خامد علیحدہ ہو جان چار سال پانچ سال دی مدت علیحدہ رکھیا تے جدو علاقے جا کام پیا انہیں آزر نو پیج دیتا انہیں سوچیا آزر چو نبی کتھوں جمد ہے آزر چو بلا نبی پیدا ہوں دے تے دنیا دا قانون چنگے ہیں چو مندے تے مندے ہیں چو ادھر نبی حضرت نو تے پتر کافر پتر مشرک ادھر باپ مشرک تے پتر مواحد اللہ نے ابراہیم علیہ السلام نے پیدا فرما دیتا انہوں غصہ بڑا آیا ابراہیم جوان ہو گئے انہیں آگ جلائی ابراہیم نے آگ سٹیا کنے دن چالی دن کنے دن چالی دن ہے حضرت ابراہیم دا بال بھی سڑیا قلنا یا نار کونی بردن و سلامنا علی ابراہیم اللہ دسنا چاہدنے وما تشاؤن وہ نہیں ہندہ جو بندہ چاہدہ ہے وہ ہندہ جو جدو نمرود نے پھر تنگ کیتا اللہ تعالیٰ نے نمرود دا پھر حال کی کڑیا اللہ تعالیٰ نے ایک فوجی نو حکم دیتا فوجی نو فوجی جڑے گرمیاں چوندے کیڑے پلا مچھر میں حجرے دے علاقے چ گیا اوتھے بڑا ہی مچھر سی ایک پنڈے چ بڑا مچھر میں آکھے یار تہاڈے پنڈ تے بہت ہی زیادہ مچھر او کہن لگے کاری صاحب پریشان نہ ہو اسی اصل وچ نا ایتھے مچھراں دا فارم بنایا میں آ کے کٹیاں بچیاں دا فارم تے سنیا سی پر مچھراں دا فارم تہاڈے علاقے جی سنیا اللہ نے ایک مچھر نو حکم دیتا تے مچھر بھی لنگڑا انہاں دی ایک رگ بکھری ہوندی ہے نا سمجھ نہیں رہے لنگڑا مچھر اللہ نے آکھے مچھرا جی یا اللہ اے نمرود دا دماغ تے ذرا سیٹ کر او نقل وڑ گیا جا دماغ تے بیٹھا جڑی لت ٹوٹی سی نا وہ انہیں تھوڑا جہا دماغ نو ہلایا تے نمرود آندا لوکو میں مر گیا اوے میں مر گیا میرا کوئی علاج کر لو بڑے بڑے حکیم آ گئے انہاں بڑی حکمت کیتی پر ایہدا علاج ہویا نہ ایک جٹکا دے حکیم آ گیا نیم حکیم خطرہ ہے جا کدے کدے جٹکے حکیم ہی کم آ جانا تکا جٹاں دا بڑا کم ہوندا ایک جٹکا حکیم آیا انہاں کہا بادشاہ سلامت گستاخی دی معافی دیا جی ایک میرے کول حل ہے جے وہ حل ہو گیا تے تیری زندگی بن جانی تے جو حل نہ ہوئے تے میرے تے کوئی حد نہ لا دے بھی بہرحال ہون جدو تینوں درد ہوئے مینوں دسی اے حکیم کول بہ گیا جٹکا حکیم آسمان تو آواز آئی مچھرا حکیم میں کل دیتا ہی ذرا پھر دے دماغ نو تھوڑا جا ہلایا نا مچھر نے پھر دماغ نو ہلایا تے نمرود آکھدے او حکیمہ میں گیا حکیم نے جتی لائی چار پانچ شیرالیاں ماریاں نمرود آندا تیرے بچے جی میں او خیر ہو گئی ایڈا چنگا حکیم اے جنہاں نوں میں تنخواہاں دے دے کے پالیا اے نے کوئی کام ہی نہیں آیا انہیں بندے رکھ لے جڑے دے سر وچ جتیاں مار اے جتیاں مارن والا کون اے ہن بندے جتیاں مار رہے نے تے بندے بڑے اک گئے حالانکہ تنخواہ دیندا سی کسے بندے نوں واش روم آیا ہوندا او ان جا رہیا تے مچھر تھوڑی جی حرکت کر دیندا تے اے نمرود آکھدا اورے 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 ادھر پھر جائیں دو تین جتیاں مار دیں کسی بندے روٹی کھانے دی برکی ہے ہاتھ جو دے برکی تھلے رکھے تھلے جتی دو تین مار میرے سر وچ او بندے بڑے سیاپے نوں پے گئے انہاں آ کے بھئی یہ پیسے نال بھی اسی جتیاں مارنیاں آندا چل نہیں مارنیاں نہ مارو ایک چنگا جیا پولا مینوں بنا دیو جدوں مینوں مسئلہ بنیا نا میں آپے کھڑکا دیاں گا اینوں ذلیل کرن والا کون ہے اوئے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مرا گھت دے اے
رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے رب عاجز تے بے کس دی سن ہر جاتے دعا سکدے جد رب نے خودی آزمایا گا کیویں صبر خلیل بکھایا گا جد رب نے خودی آزمایا گا کیویں صبر خلیل بکھایا گا انہیں اگ نو بھی کر گلزار دتا جی بچاؤ تے آپ بچا سکدے اگ نو بھی کر گلزار دتا کہ بچا آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے نمرود لائن دے نال بیتی کیویں لنگڑے مچھر کمال کیتی نمرود لائن دے نال بیتی کیویں لنگڑے مچھر کمال کیتی اودا سر اپنا تے جتی اپنے ہتھی اپنے آپ مرا گھت دے اودا سر اپنا تے جتی اپنے ہتھی اپنے آپ مرا گھت دے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مرا گھت دے میرے ماں بو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ بات اختتام دی طرف لے آئیے ایک ولی ہوئے کچھ نہیں کر سکتا ایک نبی ہوئے تے اپنی مرضی نہیں کر سکتا اگر دو ولی مل جاویں اگر دو نبی مل جاویں وہ اپنی مرضی کر سکتے نے کہ نہیں کر سکتے آؤ ذرا قرآن پڑھیے نا مولا کائنات فرماندے نے فلما بالا کا ما حسایا قال یا بنیا انی ارا فی المنامی انی اذبحک فانظر ماذا ترا قال یا ابت فعل ما تمر ساتا جدونی ان شاء اللہ من الصابرین حضرت ابراہیم علیہ السلام تو السلام نے حضرت ابراہیم نو خواب آئیے میں اپنے بیٹے نو زبا پیا کرنا ما آگے حضرت اسماعیل دے کول آکھیا قال یا اباتی فعل ما تمر اے بیٹا میرے خواب آئیے دس نظر تو کی کرے گا بیٹے نے آکھیا قال یا اباتی فعل ما تمر بابا جی میں تو اڈا دل کر دے اوہے کر دے وہ زبا کرنا چاہ دیو مینو لو میں حاضرہ مینو زبا کر دے وہ لٹانا چاہ دیو مینو لو میں لیٹ گیا زبا کر دے وہ بیٹا جی میں چھری چلا دیتی آکھیا ساتا جی دونی انشاءاللہ من الصابرین ہے انشاءاللہ میں صبر کرنے والے جو پاؤ گے میں انہاں لوکاں دی طرح نہیں ہاں جنہاں نو باپ نے انگلی دے لگا کے چلایا پھر باپ دے گستاخ نکلے میں انہاں بدبختاں دی طرف طرح نہیں ہاں جنہاں نو ماں نے نوالے کھلائے پھر انہاں نے ماں دے چہریاں تے تھپڑ مارے میں انہاں لوکاں دی طرح نہیں ہاں جڑے جوان ہو گئے تے ماپیاں نو تکے دے چھوڑے ساتا جی دونی انشاءاللہ من الصابرین ہے حضرت ابراہیم علیہ السلام نے چھری لے لئیے اسماعیل نو نال لے لیا ہے اینڈ لے جا کے زمین تے گرا دیتا حضرت اسماعیل دے ہاتھ بھی بن دیتے تے پیر بھی بن دیتے حضرت اسماعیل دی اکھاں تے پتی بن دیتی ایک نبی چاہندا ہے میرا باپ راضی ہو جائے ایک نبی چاہندا ہے میرا رب راضی ہو جائے حضرت ابراہیم چھری چلا رہے ہیں پر چھری نے ابراہیم اسماعیل دا بال بھی نہ کٹیا ابراہیم نو غصہ آ گیا چھری پتھر تے مار دیتی پتھر دو ٹکڑے ہو گیا ابراہیم حیران ہو گئے کہ نا تیرا با چھری دا کام ہے پتھر نہ کٹے گردن کٹے یہ کیسی چھری ہے جڑی گردن نہیں کٹ دی پر پتھر کٹ دیندی ہے کہ نا تیرا با اے میری قربانی قبول کر لا حضرت ابراہیم نے پھر چھری چلائی ہے آسمان تو بعد آئی اے میرے پیارے ابراہیم ہے جی یا اللہ کیا ڈر ہے اے میرے پیغمبر کی چاہنا ہے اللہ میں چاہنا میں ذبح کر دیواں اے میرے پیارے اسماعیل
کی جانے یا اللہ میں چاہنا میں سبا ہو جاواں آسمان تو آواز آئی اے ابراہیم ہے تو زبا کر نہیں سکدا اے اسماعیل ہے تو زبا ہو نہیں سکدا حالانکہ نبیوں کی مرضیاں میں نبیوں کا مقصد یہ ہے اللہ راضی ہو جائے اللہ فرماتے ہیں و ما تشاؤون ہے اے میرے ابراہیم ہے وہ نہیں ہونا جو تسی چاہ رہے ہو اے میرے پیارے اسماعیل ہے وہ نہیں ہونا جو تسی چاہ رہے ہو الا ایشاء اللہ وہ ہونا جو اللہ چاہتا ہے تسی چاہتے ہو زبا ہو جاؤ اللہ چاہتا ہے اسماعیل بچ جائے کیوں اس وجہ تو میں اسماعیل کی لڑی وچوں کہنا پہ امام پیغمبر سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پیدا فرما دے میں جے بیت اللہ تعمیر کروانے اجے اسماعیل دی نسل وچوں امام کائنات نو پیدا فرمانے تو وما تشاؤون او نہیں ہونا جو ابراہیم چاہ رہے طاقت کتنی ابراہیم کو 80,000 نبیاں دے باپ کتنی ہزار نسل در نسل پھر اللہ نے نبوت دے تاج نصیب فرمائے میرے پیغمبر تک 80,000 نبیاں دا باپ بھی اپنی مرضی کر سکدا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ اے حضرت ابراہیم نے آو میرے پیغمبر دی طرف امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر نو پتا چلے آوے میرا چچا ابو طالب اج زندگی تے موت دی کشمکش دے اندر ہے آپ فرماندے نے علی جی یا رسول اللہ آقا فرماندے نے علی میرے نال آ جا میں بھی اپنے چچا نو کماں گا علی تو ہی کہہ دینا اگر میری نہیں مننے گا تے تیری من لے گا میرے محبوب پیغمبر علیہ السلام چلے نے ابو حضرت علی المرتضیٰ نو نہ لیا اپنے چچا ابو طالب دے کول چلے گئے امام کائنات فرماندے نے چچا تو بڑیاں محنت کیتیاں نے تو میرے واسطے بڑا ڈٹیا رہیا تو سب کچھ میرے لیے قربان کر دیتا وے چچا تو زندگی تے موت دی کشمکش دے اندر ہے تیرے سارے عمل قبول ہو جان گے ایک وار کہہ دے لا الہ الا اللہ ایک وار کہہ دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چچا نو ابو جان لیا کیا خبردار خبردار جاندیاں جاندیاں اپنے خاندان نو لیک نہ لا جائیں اپنے خاندان نو رسوا نہ کر جائیں نبی پاک دا کلمہ نہ پڑھی ابو طالب نے آکھیا اے میرے پتی جے محمد ہے میں تیرا کلمہ نہیں پڑھ سکدا حضرت علی اگے بڑھے اپنے باپ دے ہاتھ نو پکڑیا نالے رون لگے نالے بوسا دین لگے رو کے فرماندے نے بابا تیرے عملاں دا کی فائدہ جے تو کلمہ نہ پڑھیا تیری محنتاں دا کی فائدہ جے تو کلمہ نہ پڑھیا اے بابا ابو طالب کلمہ پڑھ لا میرے مصطفیٰ دا ابو طالب نے آکھیا اے میرے علی میرے محمد دا ساتھ دینا علی تو بھی سچا تے تیرا نبی بھی سچا تیرا نبی بھی سچا تے قرآن بھی سچا قرآن بھی سچا تے رحمان بھی سچا پر میں جاندے ہاں جاندے ہاں نبی پاک دا کلمہ نہیں پڑھ سکدا انہیں کلمہ نہ پڑھیا بغیر کلمہ پڑھن دے مر گیا نبی پاک نو بڑا دکھ ہویا ادھی رات دا ویل ہے امام کائنات کو تھا کہ دعاواں کر رہے نے یا اللہ کی ہویا کہ میرے چچا نے کلمہ نہیں پڑھیا حالانکہ میرے پیغمبر نے ابو طالب نو اتنا سخت جملہ بولیا جیڑا جملہ مصطفیٰ نے نہ کدے پہلے بولیا نہ کدے بعد اندر بولیا آپ نے فرمایا سی چچا ایک بار ایسا جیا میرے کان وچ ہی کلمہ پڑھ لے تیرا میرا وعدہ رہیا قیامت والا دن ہوئے گا مینوں پاویں اپنے رب نال جھگڑا کرنا پیا سبحان اللہ اے جملہ مصطفیٰ نے زندگی اندر ہی نہیں بولیا کیا جملہ ایتھے بولیا آپ فرماندے نے چچا پاویں مینوں رب نال جھگڑا کرنا پیا میں تینوں رب کولوں جنت لے کے دیاں گا ایس طرح میرے کان وچ کلمہ پڑھ لا چچا نے کلمہ نہ پڑھیا ادھی رات دا ویلا ہے نبی پاک ہاتھ اٹھا کے دعا کرے نے یا اللہ میرے چچا نو معاف کر دے کی ہویا جو نے کلمہ نہیں پڑھیا کی ہویا جو نے لا الہ الا اللہ نہیں آکھیا اوتر حضرت علی نے علی دعاواں کر رہے نے لوکو میں عرض کرنا چاہنا ساری کائنات دے ولی مل کے علی دے قدماں دی خاک دا مقابلہ وی علی دے قدمہ دی خاک دا مقابلہ نہیں کر سکتے حضرت علی دعا نہ کرنے اللہ میرے باپ نو معاف کر دے میرے باپ نو معاف کر دے اللہ نے قرآن نازل فرما دیتا اللہ فرماتے ہیں ما کان للنبی جی والذین آمنوا ای یستغفروا للمشرکین اے میرے پیغمبر سن لو کسے نبی نو اجازت نہیں ہے اس تو مراد میرے پیغمبر کسے ایمان والے نو اجازت نہیں ہے اس تو مراد حضرت علی نے ادھر مصطفیٰ دعا کر رہے ہیں
उधर हजरत अली दुआ कर रहे ने, अल्लाह फरमाते ने मा कान अली नबी जी वल्लदीना आमनो अयस्तगफिरु लिलमुशरिकीना वलौ कानु उली कुरबा। अल्लाह इजाजत नहीं दिंदा किसी नबी नु भी ते किसी ईमान वाले नु भी के किसी मुशरक वास्ते दुआ करे भावे ओदा रिश्तेदार ही क्यों ना हो। नबी पाक की चांदे सन अल्लाह चचा नो बोलो बोलो अल्लाह चचा नो माफ कर दे, और हजरत अली की चांदे सन अल्लाह मेरे बाप नो अल्लाह फरमांदे ने वमा तशाउन ओ नहीं होना जो मुस्तफा तुझे चाह रहे हो इल्ला अय्यशा अल्लाह ओ होना है जो। नबी पाक सल्लम ने अब्दुल्ला बिन उबई मुनाफक ने मर्दी बारी वसीयत की थी अपने पुत्र ने, आखदा है बेटा मैं चंगा काम एक नहीं किया, सारी जिंदगी नबी पाक नु सताया, हुण मेरी कबर करीब है, एक एक काम हो जाए ना तो मैं बच जाऊंगा, जदों मैं फौत हो जावा ना मर जावा अपने नबी नु आखी मेरा जनाजा पढ़ा दे, जे मुस्तफा ने जनाजा पढ़ा दिता ना तो काम बन जाएगा। नबी पाक नु पैगाम मिले आप उठे जनाजा पढ़ा ले, हजरत उमर ने कुर्ते तो पकड़ के खिंच लिया, सुनिया इहदा जनाजा नहीं पढ़ाना, आप फरमांदे ने उमर इस मुनाफक दे दित्ते जख्म अजे भी ताजा ने पर उहदी वसीयत है मैं जनाजा जरूर पढ़ावांगा। आप गए सफा बन गई, जदों नबी पाक गए तो सफा भी चले गए, सफा बन गई, मुस्तफा ने अपना कुर्ता उतारिया, अब्दुल्ला बिन उबई मुनाफक ने पहना दिता, अपना लाभ निकालिया अब्दुल्ला बिन उबई मुनाफक के लबा ते लगा दिता, आसमान तो जिब्राइल आए कुर्ता भी उतार लिया लाभ भी निकाल लिया और आवाज दी थी सुनिया मैं रब का हुक्म लेके आया, एडा बदबखत एदा जिसम इस काबिल नहीं कि इस जिसम से मुस्तफा का कुर्ता पहनाया जाए, ये लब इस काबिल नहीं कि इन्हें लबा ते मुस्तफा का लाभ लगाया जाए। सुनिया अगर तुसी 70 मर्तबा भी जनाजा पढ़ाओ मैं रब ने फिर भी माफ। आप फरमाते ने अगर मैंने पता होए मैं 71 मर्तबा 72 मर्तबा पढ़ावा तो अल्लाह माफ कर देगा, मैं मुहम्मद 72 मर्तबा पढ़ाने भी तैयार, लेकिन आवाज आई वमा तशाउन सुने ओ नहीं होना जो तुसी चाह रहे हो इल्ला अय्यशा अल्लाह ओ होना जो अल्लाह चाह रहे है। कुरान ने ते मुख्तसर बात बयान कर दी है वन नजमी इजा हवा मा दल्ला साहिबकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु योहा। मेरा मुस्तफा ते रब दे आर्डर दे बगैर अपने लब भी हिलांदा, मेरे मौला तू दाता के शब्दा तेरा दर छड़ के जाया नहीं जाता। गल मुकन लगी उची को सुबह मेरे मौला तू दाता के शब्दा तेरा दर छड़ के जाया नहीं जाता, शब्दा मुश्किल कुशा गए तो कल्ला मौला तैनू भुलाया नहीं जाता। सारी दुनिया तेरा रिज़्क खावे तेरे घर ना जरा फर्क आवे, मोर बुलबुल ते चिड़िया चकोरा मोर बुलबुल ते चिड़िया चकोरा किस्सा सब दा सुनाया नहीं जाता। जिथे मौला रिजक पहुंचा रहे हो सारिया मखलूका बंदा गिन सकता है, मोर बुलबुल ते चिड़िया चकोरा किस्सा सब दा सुनाया नहीं जाता, और शिकम माई दे दर तू अल्लाह सोनी शकल बना
تو اللہ سونی شکل بنا تو کلا سو رب دی کسے غور کولو مکھی دا پر بنایا نہیں جاتا جیڈا وزنی جملہ ہے سبحان اللہ نہیں تسی آکھو چکو سبحان اللہ سو رب دی سو رب دی کسے غور کولو مکھی دا پر بنایا نہیں جاتا میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چھڑ کے جا یا نہیں جاتا اور مکی مدنی گئے مرشد ہمارا ساٹا اس پہ ہوڑا نہیں گزارا مکی مدنی گئے مرشد ہمارا ساٹا اس پہ ہوڑا نہیں گزارا جیڑا لگ جائے محمد دے آنکھے کیڑا لگ جائے محمد دے آنکھے انعام او پھر ستایا نہیں جاندا جیڑا لگ جائے محمد دے آنکھے انعام او پھر ستایا نہیں جاندا میرے مولا تو داتا ہے سب دا تیرا در چھڑ کے جا یا نہیں جاندا سب دا مشکل کشا گئے تو کلا ہندی ہر تھاں پہ اللہ ہی اللہ رمان اے خدا اے خدا جدو کوئی بندہ تو آکھے نا میں تینوں ایسا پھوکا مارنا ہے تیرا ککھ نہیں رہنا تجھے کی آکھنا ہے وما تشاؤون الا جدو کوئی آکھے نا میں ایسے تویز پانے نے تیرا سارا گھر اجاڑ دینا ہے تجھے کی آکھنا ہے وما تشاؤون الا اب کسی گھر چ تویز لب جان تویز کاغذ ایک پاسے لکھیا ہوتا ہے تیرہ دوجی نقط لکھیا ہوتا ہے ترونجا ایک پاسے لکھیا ہوتا ہے تراسی دوجی نقط لکھیا ہوتا ہے 537 ہند سے لکھے ہوتے ہیں ہند سے تویزاں تے ہند سے لکھے ہوتے ہیں ہوں جو لب جائے نا کہ تو تویز تو چک کے لیا مولوی صاحب اے ذرا پڑھ کے دسیا جی بھلا کا تویز ہے پڑھ کے دسو ذرا کا تویز ہے کوئی جی اے ہند سے تویز ہیں 13 14 15 16 17 18 19 20 400 جی اے تویز نہیں تے پھر ہر گھر چی تویز کیوں اس وجہ تو بھی تہاڈے بچے ریاضی نہیں کرتے ضربہ تقسیمہ نہیں کرتے تہاڈے ماسٹر تویز سکھاؤندے نے کی سکھاؤندے نے تویز جیڑا اے لکھے نا ہند سے سمجھ لو وہ بھی فتو شاہی انہوں کاکھ نہیں ہوں گا انہوں کاکھ نہیں ہوں گا جنہوں گنتی سیدھی نہیں ہوں گا انہوں اور کی ہوں گا انہیں تجھے کتے قرآن دی آیت اللہ جائے نہ داکھن بھی یہ تے تیرے کار دے نقصان لے سی تے خوش ہو جاؤ قرآن کسی نے نقصان اندر دے ہوں گا نہیں قرآن منافع ہی منافع ہے ویکھو بندے دا کیسا ایمان ہے یار گھر وچوں تبیز لبے سارا گھر کب جاندا ہے بھائی میں سوال کرنا تعویز بڑا ہے یا کہنا تا رب بڑا ہے جتنا تعویز کو لو ڈرنا ہے کدے اتنا رب کو لو ڈرے ہیں تعویز ویک کے تڑپ جانا ہے رب دا آڈر ویک کے کدے تیرے تے رو بھی تاری نہیں ہویا اللہ تیرا ایمان مضبوط فرما دے اللہ تیرا عقیدہ درست فرما دے میں او ہوئی بات دراماں گا جڑی پہلے عرض کیتی ہے سنی ہو تو سنی رہو لیکن عقیدہ درست کر لو دیوبندی ہو تو دیوبندی رہو مگر عقیدہ درست کر لو اہل حدیث ہو تو اہل حدیث رہو مگر عقیدہ
درست کر لو، کوئی بندہ آ کے میں تیری دکان بند کر دینی ہے، میں تیرا کاروبار روک دینا ہے، میں تیری لتاں توڑ دینی نے، میں تیرا کھ نہیں رہن دینا، تجھے کہنا سی تے قرآن سنے ہیں وما تشاؤون الا یشاء اللہ، وہ نہیں ہوندا جو بندہ چاہندا ہے، الا یشاء اللہ وہ ہوندا جو اللہ چاہندا ہے، وتعز من تشاء وتذل من تشاء، عزت بھی اللہ دے ہاتھ وچ، ذلت بھی اللہ دے ہاتھ وچ، اللہ دے علاوہ کوئی کچھ بھی کر سکدا نہیں۔ پیغمبر نے فرمایا درخت دا پتا خشک ہو جاندا ہے پر ٹہنی تو اتنی دیر نہیں گردا جتنی دیر اللہ نہیں چاہندا، جتنی دیر پتا اتنی دیر اپنی مرضی نال نہیں گردا، کوئی بندہ اپنی مرضی نال کسی نو الہ کر سکدا ہے؟ انج بندے مردے تے شریک شریکاں نو روزانہ ہی مار، شریک شریکاں نو وہ انج بندے مردے تے، یا عمران خان مریا ہوندا تے یا نواز شریف مریا ہوندا، لیکن بما تشاؤن وہ نہیں ہوندا جو بندہ چاہتا ہے، الا ان یشاء اللہ وہ چاہتا ہے جو اللہ چاہتا ہے، وہ ہوتا ہے جو اللہ چاہتا ہے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا، صلی اللہ علیہ وسلم۔ آخر دعوانا تر جانا کر دی پیارے لی ویڑا پپیا پوایا رے جانا ہو تیرے دھیاں پترا رول جانا ہو تیرے دھیاں پترا رول جانا یارا بھول دیا بھول دیا بھول جانا ہو تو بیٹا کول پٹاری تیرے پیچھے موت شکاری اڑ جانا پنچھی تیرے اڑ جانا پنچھی تیرے پنجرا کھلیا کھلایا رے جانا او ٹر جانا کر دی پیارے دی بیڑا پپیا پوایا رے جانا او جدو محفل یار سجا بڑی گے تیری آمد چ آنسو بہا بن گے او جدو محفل یار سجا بن گے تیری آمد چ آنسو بہا بن گے او گلاں یاد تے تیریاں رہنیاں نے نقشہ بھل دیا بھل دیا بھل جانا او کتے گڈیاں تے کتے پٹولے نے کتے جنج تے کتے ڈولے نے او کتے گڈیاں تے کتے پٹولے نے کتے جنج تے کتے ڈولے نے او ڈولی والے ڈولی لے جانی میل بیٹھا بٹھایا رے جانا او تیری بیوی جو ناز پئی کر دیے اج لاش نو ویکھ کے ڈر دیے او بھائیاں کفن پہنا کے تور نہ گئے او بھائیاں کفن پہنا کے تور نہ گئے منزل مک دیا مک جانی وہ صدا باپ نے رہنا نمائی نے بچھڑ جاندے بہنا تو بائی نے وہ صدا باپ نے رہنا نمائی نے بچھڑ جاندے بہنا تو بائی نے او بہنا ویرا باپ کی جینا ہے او بہنا ویرا باپ کی جینا ہے بوہا تک دیا
ਦੀਆਂ ਤੱਕਦੀਆਂ ਮੁੜ ਜਾਣਾ ਓ ਤੁਰ ਜਾਣਾ ਘਰ ਦੀ ਪਿਆਰੇ ਨੀ ਮੇਰਾ ਪੱਪਿਆ ਫਬਾਇਆ ਰੇ ਜਾਣਾ ਓ ਤਾਰੀ ਰੱਬ ਦੇ ਤਗੇਰੇ ਅਸਾਬਾਂ ਤੋਂ ਕਰ ਤੋਬਾ ਝੂਠੇ ਸ਼ਰਾਬਾਂ ਤੋਂ ਇਹਨੂੰ ਆਮਦ ਮੌਤ ਨੇ ਆਣਾ ਹੈ ਇਹਨੂੰ ਆਮਦ ਮੌਤ ਨੇ ਆਣਾ ਹੈ ਲੋਕਾਂ ਛੱਡਦੀਆਂ ਛੱਡਦੀਆਂ ਛੱਡ ਜਾਣਾ ਉਹ ਤੁਰ ਜਾਣਾ ਕਰਦੀ ਪਿਆਰੇ ਨੀ ਬੇੜਾ ਪੱਪਿਆ ਫਬਾਇਆ ਰੇ ਜਾਣਾ ਹੋ ਤੇਰੇ ਧੀਆਂ ਪੁੱਤਰਾ ਰੁੱਲ ਜਾਣਾ ਹੋ ਤੇਰੇ ਧੀਆਂ ਪੁੱਤਰਾ ਰੁੱਲ ਜਾਣਾ ਯਾਰਾ ਭੁੱਲਦੀਆਂ ਭੁੱਲਦੀਆਂ ਭੁੱਲ ਜਾਣਾ।